محمد دے رب دے ڈھول محمد دے رب دے کل خزانے دیا ایک کنجیا کول محمد دے رب دے ڈھول محمد دے وہ میٹھڑے بول محمد دے رب دے ڈھول محمد دے اے بڑ قرآن حدیث گئے اے بڑ قرآن حدیث گئے سارے بول محمد دے سارے بول دے رب دے ڈھول محمد دے میٹھڑے بول محمد دے رب دے ڈھول محمد دے علی فاطمہ حسن حسین سبحان اللہ علی فاطمہ حسن حسین ہیرے انمول محمد دے رب دے ڈھول محمد دے میٹھڑے بول محمد دے رب دے ڈھول محمد دے قربان جاواں سبحان اللہ میرا نبی تعریف دے لائق سبحان اللہ میرا نبی تعریف دے لائق سبحان اللہ امام الانبیاء دے پیارے غلاموں اللہ کریم نے حوض کوثر کا سبحان اللہ سبحان اللہ حوض کوثر کا مالک انا اعطیناک الکوثر اللہ کریم نے فرمایا اے پیارے نبی اس دے کو حوض کوثر اصل کو حوض کوثر دا مالک بنا کے بھیجے سبحان اللہ یہ مالک کے سارا سبحان اللہ ہر شے میرے نبی دے تابع سورج میرے نبی دے تابع چاندنی میرے نبی دے تابع ستارے میرے نبی دے تابع حجر و شجر میرے نبی دے تابع بار و بار نبی دے تابع اگو جن و بشر میرے نبی دے تابع سبحان اللہ کیونکہ ہر شاید اللہ کریم نے مالک بنا چھوڑی فرمایا میں خالق سا دنیا دا تم مالک سا دنیا دا کسے منگتے نو نہ موڑی کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے رب فرمایا محبوبہ سانے سارے تیرے نے یار کیڑی کیڑی حضور دی کیڑی کیڑی شان بیان کروں سبحان اللہ حضور دی نعت خوانی قرآنی میرے آقا دا سہرا سبحان اللہ رب فرمایا محبوب
تیرے نے اے پیارے نبی سارے دیوانے تیرے اگو جن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات پاک 12 ربیع الاول شریف کو تشریف بھیجنا ہے سارے دیوانے نا سبحان جانور کو مبارک بادی کر کے بچے بن جنا کتا بھی جواب آوے قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا سبحان اللہ کتا بھی جواب آوے حق آوے کدائیں سچے دے اگوں جھوٹا نہیں کھڑ سکدا بتاں کو کائیں آوائے بتاں کو کائیں سنیان کیے رب العالمین حکم فرمائے سبحان فرمایا ہے تو سب مجازی خدا ہے فرمایا حقیقی خدا میں اللہ سبحان اللہ تو سامنے آپ کو خدا منی کعبہ میرے نبی دی آمد جھوندا کھڑا سبحان اللہ چاند ستارے قریب آ گئے حور و غلمان سہرے پڑے فرشتے آمنا پاک دے حجرے دا طواف کرے دے آئے میرے نبی دے درودی پڑھ دے آئے سبحان اللہ پر جڑے بکھڑے وچ میرا نبی آیا جدے بکھے وچ میرا نبی آیا اگو قربان تھیوا اگو مالی مسا دیا اگو سارے دائیں کنو اگو نمبر گھر گئی سبحان اللہ مکے دا چند چاہتے سارے دائیں کنو امالی مسا دیا اگو نمبر گر گئی کئی پوچھا کیا چاہتی نہیں آگے میں کون آئندہ والی چاہیے نہیں سبحان اللہ سبحان اللہ تو سچایا نہیں سچایا نہیں تو سا میں تا چاہیے دیا جے کو چایا نہیں تو سا میں تا چاہیے دیا چاہیے آپ نادا ڈاچی دے بلائی میں دیا جے کو چایا نہیں تو سا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ خلافت اکچاریا نعرہ حیدری جال شان مصطفیٰ زندہ باد محمد مصطفیٰ زندہ باد سرکار کی آمد مرحبا دلدار کی آمد زور سے بولو مرحبا نور کی آمد مرحبا نور کی آمد مرحبا آقا کی آمد مرحبا آقا کی آمد مرحبا حضور کی آمد مکی کی آمد مرحبا مدنی کی آمد مرحبا سبحان اللہ سبحان اللہ اما حلیمہ سعدیہ نصیب کی نہیدہ چنگا ہوندے مقدر کی نہیدہ چنگا ہوندے اما حلیمہ سعدیہ دا مقدر چنگا جو نبی پاک علیہ السلام WhatsApp lah, WhatsApp nak